یہ زانی تے شرابی بندے قبراں چوں اج نکل رہے نے۔ اللہ پاک نے دوسرے گروہ دیاں حالتاں قرآن اندر بیان کیتیاں نے۔ فرمایا دوسرا ٹولا جے، فرمایا وَنَحْشُرُهُمْ يَوْمَ الْقِيَامَةِ عَلَىٰ وُجُوهِهِمْ عُمْيًا وَبُكْمًا وَصُمًّا مَأْوَاهُمْ جَهَنَّمُ كُلَّمَا خَبَتْ زِدْنَاهُمْ سَعِيرًا۔ فرمایا آ گندا ٹولا دوجا قبراں چوں نکل رہا جے۔ فرمایا انہاں نوں اٹھ دیاں نال انہاں دیاں حالتاں کی ہون گیاں۔ فرمایا انہاں نوں میں قبراں چوں نکل دیاں نال اکھاں تو انا کر دواں گا، کناں تو بہرا کر دواں گا، زبان تو گونگا کر دواں گا، انہاں دے سر تھلے نوں کر دواں گا تے پیر اُتے نوں کر دواں گا۔ صحابہ اندر کہرام مچ گیا، سونیا کنیاں بریاں حالتاں نے، کنیاں بریاں حالتاں نے۔ بندہ تے اپنے پیراں دے بل چلدا ہے تے کل قیامت والے دن ہتھاں دے بل کیویں چلے گا؟ فرمایا میرے فرمایا سونے انہاں نوں دسنا جڑا رب پیراں تے چلان تے قادر نہ بے ایماناں نوں گناہاں دی وجہ تو ہتھاں دے بل چلائے گا۔ اللہ فرمان گیو میں تینوں پیر دتے سن، نہ پیراں نال چل کے تو میریاں مسجداں اندر آ کے نمازاں پڑھدا۔ اوے ظالما تو انہاں پیراں نال چل کے شراب دے آڈیاں تے جاندا رہیا ہے۔ اوے میں تینوں پیر دتے سن، انہاں پیراں نال چل کے تو میریاں دین دیاں مجلساں اٹینڈ کردا، تو انہاں پیراں نال چل کے اپنے بھائیاں دے گھراں نوں اجاڑدا رہیا ہے۔ اوے میں تینوں ہاتھ دتے سن، انہاں ہتھاں دے نال میرے قرآن نوں پکڑ کے پڑھدا، اوے تو انہاں ہتھاں دے نال شراب دیاں بوتلاں پکڑدا رہیا ہے۔ اوے میں تینوں اکھاں دتیاں سن، انہاں اکھاں دے نال میرے قرآن نوں پڑھدا، تو انہاں اکھاں دے نال غیر محرم عورتاں نوں تکدا رہیا ہے۔ اوے میں تینوں اکھاں دتیاں سن، انہاں اکھاں نال میرے نبی دیاں حدیثاں پڑھدا، تو انہاں اکھاں دے نال اللہ رسول دیاں نافرمانیاں کردا رہیا ہے۔ اوے میں تینوں زبان دتی سی، اس زبان دے نال میری قرآن دی تلاوت کردا، تو اس زبان دے نال گالیاں پک کے آ گیا ہے۔ اوے میں تینوں کان دتے سن، انہاں کناں دے نال میریاں اذاناں سندا، اوے تو انہاں کناں دے نال چگلیاں سن کے آ گیا ہے۔ فرمایا او میرے فرشتےو اج دی زبان تے مورا لا دیو اس ظالم تے گندے بندے دی زبان تے۔ اج جڑی زبان ٹر ٹر کر کے لوکاں دیاں چگلیاں کر دیئے، اج جڑی زبان ٹر ٹر کر کے بھائیاں دے گھراں نوں اجاڑ دیئے غیبتاں کر کے، فرمایا او میرے فرشتو اس گندے بندے دی زبان نو بند کر دیو۔ اج دی زبان نہیں بولے گی، اج دے ہاتھی بول پین گے، اج دے خلاف ایڈیاں انگلیاں بول پین گیاں۔ ایک کہندا میں بند کمرے اندر زناکاریاں کیتی جاواں تے مینوں کنے دیکھنا؟ میں بند کمرے دے اندر بدکاریاں کراں تے مینوں کنے دیکھنا ہے؟ او میرے سجنا تے دوستاں تے ساتھیا، میں کہنا تینوں بند کمرے دے اندر گناہ کر دیاں او ویکھدا ہی جڑا ماں دے پیٹ اندر تینوں ویکھدا رہیا ہی۔ اے مرد زناکار خدا دیکھ رہا ہے، اے مرد زناکار خدا دیکھ رہا ہے، اے مرد ریاکار خدا دیکھ رہا ہے۔ جلوت میں کچھ پاس رہا خلق خدا کا، خلوت میں بھی سرکار خدا دیکھ رہا ہے۔ دنیا تیرے کرتوت دیکھے نہ دیکھے، اے مرد ریاکار خدا دیکھ رہا ہے۔ فرمایا اقترب للناس حسابهم، پڑھیے خیات، اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون۔